جس نبی دے صدقے بیوہ عورتاں دے ایمان ود گئے کیوں ودے کیونکہ وقل جاء الحق وزاہق الباطل اتنا سونا محبوب آیا اتنا پیارا محبوب آیا میرے نبی پاک علیہ السلام فرماندے نے کہ پہلے دور جہالت دے وچ ماں باپ بزرگ ہو جاندے اپنی اولاداں ماں باپ دے گلے وچ رسی پا کے جانوراں دی طرح بازار چ بیچ ہوندیاں حضور نو والدین تے ترس آیا میرے نبی نے فرمایا غلامو اے جنت سدرۃ المنتہا دی بلندیاں تے سی پر تیرا نبی سرشاں دی جنت نو کھچ کے ماں دی پیراں دی تلیاں وچ اللہ دے نبی نے فرمایا ماں باپ نو رلایا نہ کرو انہاں نو دکھی نہ کریا کرو اوے غلامو ماں دے چہرے تے مسکرا کے زیارت کرو اللہ مقبول حج دا ثواب دے گا ماں دی پیراں دی تلیاں نو چومو اللہ دہلیز جنت چومن دا ثواب دے گا میرے رب دے نبی نے فرمایا ماں اولاد واسطے چار دیواری دی طرح ہے تے باپ چھت دی طرح ہے جنت وچ داخل ہون والا وسیلہ کملی والے اپنی مہربانی میرے محبوب نے ماں دی رتبے اتنا بلند کیتا کہ اولاد دی جنت ماں دی پیراں دی تلیاں وچ انہاں ماواں نوں سرکار دا شکر ادا کرنا چاہیے کملی والے اج تسی آئے ہو تے ماواں دے درجات بلند ہو گئے ماواں دے درجات بلند ہو گئے پر ایمان والو رہی بیٹیاں دی گل دورے جہالت وچ بیٹی پیدا ہوئی تے نفرت کیتی جاندی ہے بیٹی دی کفالت دی اجازت نہیں بیٹی دی پرورش دی اجازت نہیں محبوب دو جہاں دنیا تے تشریف لے کے آئے جی بولو اللہ دے نبی نے فرمایا غلامو انہاں بیٹیاں تو نفرت نہ کریا کرو انہاں نوں ستایا نہ کرو انہاں دی ہاواں تو بچو میرے نبی کریم نے فرمایا اے میرے غلامو بیٹیاں تو نفرت نہ کریا کرو جس گھر دے اندر بیٹی پیدا ہوئے اگر باپ خدا دا شکر ادا کرے اللہ تو میں نے بیٹی عطا کیتی ہے میرے سونے نبی نے فرمایا اس باپ نو اتنا ثواب ملے گا جس طرح 70 مرتبہ کعبے دی زیارت کیتی ہے 70 مرتبہ کعبے میں تکیا ہوئے اتنا اس باپ نو ثواب ملے گا جڑا بیٹی دی پیدائش تو خوشی کرے گا اللہ دے نبی نے فرمایا جدوں بیٹا پیدا ہوئے اللہ فرماتا ہے جا کے باپ دی بازو بن جا پر جس ویلے بیٹی پیدا ہوئے اللہ فرماتا ہے تیرے باپ دی بازو خود خدا بن گیا حضور نے فرمایا نہ تیاں دی مان نہ توڑیا کرو انہاں بیٹیاں نال پیار کریا کرو انہاں دی مان رکھیا کرو انہاں دی درد وڈایا کرو اوے بیٹیاں زحمت نہیں بیٹیاں تے باسے رحمت ہوندیاں نے بیٹیاں باسے رحمت ایسی رحمت ازما کے دیکھ لو تیاں پتراں تو زیادہ پیار لیندی ہیں ایمان والو ایسی رحمت اگر بیٹی نیک ہوئے تے باپ دے صدی پاگ ہو جاندی ہے 7 نسل تک باپ دا سر فخر نال بلند کر دیندی ہے ایمان والو اے بیٹی دا ایسا درجہ ہے میرے محبوب نے فرمایا بیٹی دنیا وچ بھی ماں باپ دا خیال کر دیے معیشت دے دن اگر کسی دے باپ نو حکم ہویا کہ فرشتوں نے جہنم سے لے جاؤ میرے اور آپ دے نبی نے فرمایا کہ تیاں نیک ہون گیا تے جہنم دے دروازے اگے جا کے کھڑیاں ہو جائیں بیٹی جہنم دے دروازے اگے بھی جا کے کھڑی ہوئے گی اللہ کی بارگاہ چ اپیل کرے گی مولا نہیں میرے بابا نے پیار دا حق پورا کیتا ہے انہوں جہنم تو بری کرے یہ بیٹیاں باسی رحمت ہوندیاں نے حضور نے دسیا ہے انہاں بیٹیاں نال پیار کریا کرو میرے محبوب دو عالم صلی اللہ علیہ وسلم دی بہن سیدہ شیمہ تشریف لے کے آئے میرے کملی والے منبر رسول چھڑ کے کھڑے ہو اللہ کی حضور دی سگی بہن نہیں رضائی بہن لوریاں سنان والی بی بی شیمہ دی صاحب بی بی حلیمہ دی صاحبزادی بی بی شیمہ حضور دی رضائی بہن کملی والی دی بارگاہ چ تشریف لے کے آئے سرکار نے دیکھا میری بہن شیمہ آئی تے سرکار ادب نال کھڑے ہو اللہ دے نبی کو پوچھا گیا کملی والی اے بی بی کون آئی ہے
بہنا دی دعوت سونے نے فرمایا ہاں انہاں نمانیاں دیاں دعاواں رب جلدی قبول کرے سبحان اللہ دیاں دیاں دعاواں رب جلدی قبول کرے سونے نے دسیا اے بہن دا رشتہ ہے اے بہن دادا بی بی حلیمہ تشریف لے کے آئے کملی والے نے یا حی المزمل سبحان اللہ اے کالی چادر عورت والے یا حی المدثر چٹی چادر عورت والے محبوب نے ہوں چادر اتار کے بی بی حلیمہ دے پیراں وچ سبحان اللہ اللہ نے عرض کی سونے جیدا رب کملی دا قرآن وچ ذکر کرے اس بی بی دے پیراں وچ بچھا دتی کون ہے حضور نے فرمایا مینوں دودھ پلان والی میری ماں حلیمہ سعدیہ پھر کملی بچھا دی حضور فرمایا ہاں اے تے میری ماں حلیمہ دودھ پلان والی آئی سو یہ دے پیراں دے وچ کملی بچھا دی اس ویلے میری ماں آمینہ آ جاندی دے پیراں دے وچ رب دا عرش بچھا دے سبحان اللہ میرے محبوب نے دسیا ماں دا رشتہ اے وے ماں دی عزت اے وے بہن دا رتبہ اے وے توجہ کرو مرد ذات دا بھی اے پہنا بھی ویراں تو بغیر سجدیاں بولو نا ویر دا رتبہ رب نے بلند کیتا شوہر دا رتبہ رب نے بلند کیتا بیٹے دا رتبہ رب نے بلند کیتا توجہ کرو نبی پاک دے غلامو اگر 6 پہنا ہون اللہ ایک ویر دے دے ایک ویر سیر 6 دے سراں نوں سج لیندا چھیانو ایک پیمان ہو جانا ہے نبی پاک دے غلاموں ویراں دا رتبہ بلند میرے پروردگار نے کیتا ہے اللہ نے فرمایا جبرائیل جو میں پہنا نو ویر دیاں گا ماما نو پتر دیاں گا کی کرن گی اللہ خوشیاں کرن گی اللہ نے فرمایا میں دسنا چاہنا ہاں جو پہن ویر نو ویکھے ماں پتر نو ویکھے کہ انہاں نو پتہ چل جائے کہ سانو ساڈا نصیب نہیں ملیا ویر ملیا یا پتر ملیا صدقہ حبیب ملیا میں دسنا چاہنا ہاں تیرے خدا نے خوشیاں دے پھلوی چھنڈے نے آیا جب دنیا تے کملی والا ماواں نو لال بھی تے ونڈے بہناں نو ویر بھی ونڈے محبوب نے جیون دا طریقہ دسیا جہالت چ کڈ کے سرکار نور دی طرف لے کے آئے میرے محبوب دے غلاموں بیوہ عورت ہو جاندی انہاں دے برتن الگ کر دیندے جانوراں دی طرح بازاراں چ بیچ دتا جاندا پر میرے نبی نے فرمایا جو کوئی بیوہ ہو جائے انہوں بے آسرا نہ سمجھو بلکہ تیرا نبی بیوہ عورتاں دے سراں نوں کجن واسطے آیا ہے تیرا نبی غریباں نوں سینے لان واسطے آیا ہے اگر کوئی یتیم ہو جائے اودی کفالت کرو اودی پرورش کرو اودے نال پیار کرو جس نے یتیم نال پیار کیتا اودے تے پیار دا حق پورا کیتا او جنت وچ ایویں محمد دے نال سبحان اللہ علیہ وآلہ وسلم قربان جاواں محبوب دی ذات وکل جاء الحق وزاحت الباطل ان الباطل کان زہوقا باقی سونا ایمان والو حق دا شہنشاہ بن کے آیا حق والا بن کے آیا بیٹیاں واسطے بھی ایمان والو عورت دی ذات واسطے بھی بہناں واسطے بھی ماں باپ واسطے بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاموں ماں دی رتبے نوں بھی سرکار نے بلند کیتا تے سرکار نے فرمایا ماں جنت تے باپ جنت وچ داخل ہون والا وسیع سبحان اللہ دوواں دی قدر کرو کی نہیں دسیا ہے اے میری اور آپ دے محبوب نے دسیا ہے جڑا جہالتاں چوں کڈن واسطے آیا ہے محبوب نے تقدس دی دسیا محبوب نے رشتیاں دی پہچان کروائی اس آقا دیاں مہربانیاں جے سونا مہربانیاں نہ کردا تے اج عزت دیاں چادراں سر تے نہ ہوندیاں جے سونا مہربانیاں نہ کردا تے اولاد اپنے ماں باپ دی خدمت نہ کردیاں جے سونا مہربانیاں نہ کردا تے ایمان والو میری حضور نال پیار کرنے والو کوئی بھی ویر پہنا دے سر نہ سجدا اے کریم آقا دا شکر ہے مدینے والے دا کرم ہے مدینے والے دی محبتاں دا صدقہ ہے پھر اسی نبی دی محفل سجانے ہیں ایمان والو جیدا کھائیے او دے گن گائیے جیدا کھائیے او دے گن گائیے اس نبی دے صدقے سانو سب کچھ ملیا کیونکہ ساڈا عقیدہ ہے عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدا ہے سولی چڑھ جانا بھیت کھولنا تختہ دار منصور نال سجدا ہے رات سجدی نال ہے تاریاں دے دن سورج دے نور نال سجدا ہے قسم رب دی سچے مثال آتا سارا جگی حضور نال سجدا ہے
اس محبوب کا کرم ہے، محبوب کی ذاتاں دا کرم ہے۔ ایمان والو اس نبی دا میلاد منا رہے ہیں، ایمان والو جیدہ کھائیے او دی گن گائیے۔ انسان تے احسان کر دوے، کم ظرف لوگ او دے احسانوں نہیں ماندے۔ توجہ کرو، کہتے ہیں اصل سے کبھی خطا نہیں ملتی، اصل سے کبھی خطا نہیں ملتی، اور کم اصل سے کبھی وفا نہیں ملتی۔ نبی پاک دے غلاموں، انسان تے احسان کر دوے، اگر وہ اگنور کرے تے ایمان والو دل تے کیا بیت دیے؟ اپنے تے احسان تے زہرا دے بابا دے بڑے۔ ایمان والو بیٹیاں تے احسان حضور دینے، ماما تے احسان حضور دینے، باپ تے احسان حضور دینے، میرا تے احسان حضور دینے۔ ایمان والو سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم رحمتاں دی جان بن کے آئے نے، جس نے جیون دا سلیقہ دکھا دیتا ساڑھے جو کو جیانو۔ ایمان والو ساڑھے جی نکمیانو سرکار نے سینے دے نال لگا کے ساڑھا مان وڈھا دیتا۔ نبی پاک علیہ السلام دے غلاموں گن گنا کے ذرا ویکتے سہی کتا نام سوریلا حضور گئے، سب تو اچھی حضور دی ذات دس دی، سب تو اچھا قبیلہ حضور گئے، کرنا چاہوے جو رب نو کوئی راضی، ایکو ہر باتی ہلا حضور گئے۔ عاشقو اسا غریباں دے کول کیے جکر ہے تے وسیلہ حضور گئے۔ لاچا والے نبی راس رائے، عزت والے نبی راس رائے، نبی پاک علیہ السلام دے غلاموں، پھر ساڈا تے تواڈا سب دا یقین ہے جو سرکار دے غلام نے، دیوانے نے میرے نبی دے، نبی پاک علیہ السلام دے غلاموں، پھر میلاد منان والے جو سرکار دی محفلاں وچ آن والے نے، پھر مل کے جھوم کے بڑی اے بھی بولا جگ دیا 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 جگ دیا جگ نو بسایا جگ دیا جگ نو بسایا اے بھی بولا جگ دیا جگ دیا میرا